الحرمين امام القبلتين وسيلتنا في الدارين وسيلتنا في الدارين وسيلتنا في الدارين المزين بكل زين المنزه من كل عيب وشين جد الحسن والحسين جد الحسن والحسين جد الحسن والحسين نبي الانبياء عظيم الرجاء اميم الجود والعطاء ماهي الذنوب والخطا كنت آدم بين الطين والماء سر الله المقصود در الله المكنون نور الافئدة والعيون سرور القلب المحزون سرور القلب المحزون سرور القلب المحزون نبينا وسندنا وحبيبنا وحبيب ربنا وطبيبنا وطبيب جاننا وطبيب ایماننا ووکیلنا وکفیلنا وملیکنا وحادینا ومرشدنا ومأوانا وملجانا ومولانا وأولانا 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 ونورنا ونور بصيرتنا ونور بصارتنا ونور قلوبنا ونور صدورنا ونور أولنا ونور آخرنا ونور ظاهرنا ونور باطننا ونور جاننا ونور ایماننا ونور ایماننا ونور ایماننا ونور الله ربنا ونور ربنا محمد رحمة للعالمين صحاب المقربين وأولياء أمته أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لقد كان لكم في رسول الله أسوة حسنة قال الله تبارك وتعالى في شأن حبيبه مخبرا وامرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما میرے انتہائی واجب الاحترام حاضرین محفل دوستان محبت بعد حمد و صلاۃ درود لامحدود کریم آقا ولی دو جہاں ابر جود و کرم چراغ حرم نبی محتشم آقا کل دانا سبل ختم الرسل مولا کل جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی بارگاہ جس کریم آقا دے صدقے مالک کائنات نے کل کائنات تخلیق فرمائی دوستان زیبِ کار پچھلے چند جمعیت ہو لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ دے زمین اس گفتگو چل رہی سی آج انشاءاللہ اس گفتگو نو اسی اختتام کرنا دوسرا احباب نے سماعت کیتا کہ میں عرض کیتا سی کہ مالک کائنات نے لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ اس ایک چھوٹی جی آیہ مبارکہ دے وچ سانو مومناں نو مسلماناں نو ساڈی زندگی دا نصاب عطا فرمایا ارشاد فرمایا کہ جس ویلے تسی زندگی چ کوئی بھی کام کرن لگو تے میرے محبوب دے اسوہ حسنہ نو دیکھو سب تو پہلے نمبر تے سانو اجنا حالات دے نال اسی دو چار ہاں جس زندگی دے وچ اسی گزر رہے ہیں جس دور وچ اسی گزر رہے ہیں اج ہر بندہ حالات دا شکار ہے اج بے شمار پیسہ دولت مال ثروت ہر چیز دی فراوانی ہے لیکن انسان اشرف المخلوقات کو سکون نہیں رہ گیا اج تعلقات دی بڑی برامار ہے دوست بڑے نے رشتہ دار بڑے نے لیکن وفا اج نظر نہیں آندی اج اولاد ہے لیکن محبت عقیدت خدمت نظر نہیں آندی اج بیوی ہے لیکن وفا نظر نہیں آندی اج بیٹی ہے بے بہن ہے بے لیکن حیا نظر نہیں آندی اج جس دور تو اسی گزرے ہر انسان پریشانی بے چینی
دنیا بن گئی ہے. میں عرض کیتا سی کہ دین دے 5 ارکان نے. کتنے؟ 5 ارکان. کلمہ، نماز، روزہ، حج تے زکات. اے 5 ارکان انہاں دا حکم کدے چ؟ قرآن. انہاں دا حکم ہے قرآن. اے تسا سماعت کیتی جڑے لوگ تشریف لے کے آ رہے ہو، جنہاں نہیں سماعت کر سکے جڑے آج تشریف لے ہو، صرف انہوں نے عرض کر راستے دوبارہ دہرا رہے ہیں. واپس اپنی گفتگو تے آواں گا کہ مختصر کر کے کہ 5 ارکان کلمہ، نماز، روزہ، حج، زکات تے انہاں 5 ارکان جڑے نے اے دا حکم کون دے رہا ہے؟ اللہ. تے کدے چ دے رہا ہے؟ قرآن وچ. لیکن انہاں دا طریقہ ویکھن واسطے ادائے مصطفیٰ دیکھنی پائے گی. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ درود شریف، نعرہ درود شریف. اگر اے 5 ارکان جڑے نے، انہاں سارے ارکان واسطے نماز دیکھ لو، روزہ دیکھ لو، حج دیکھ لو، زکات دیکھ لو، یہ صرف رب دی حکم واسطے. تے حکم کی دے چھے؟ قرآن. تے قرآن حکم آ گیا تے انہاں نو ادا کرن واسطے نماز ہوئے، حج ہوئے، زکات ہوئے، خیرات ہوئے، تے ادا کدی ویکھنی پے گی؟ جدوں تک اطاعت مصطفیٰ نہیں کرو گے گل نہیں بنے گی. تے جدوں تک محبت مصطفیٰ نہیں ہوئے گی تے اے 5 چیزاں بھی کم نہیں آنیاں. کیوں؟ کیونکہ میں پچھلے جو میں عرض کیتا سی نا کہ قبر دے سوالات دے بارے کہ قبر ہی سوال ہونے من ربوں کا، من دینوں کا، ما کنت تقول فی حق حاضر رجل. میں مختصر کر رہے جڑے اج احباب آئے انہوں نے سمجھانا واسطے. تے انہاں 3 سوالات تو علاوہ نماز دا قبر ہی سوال ہوئے گا نہیں ہوئے گا، حج دا ہوئے گا نہیں ہوئے گا. اگر انہاں 3 سوالات دے وچ کوئی بندہ کہے جی میں بڑا حاجی ہاں، بڑے حج کیتے نے، میں بڑیاں زکاتاں دتیاں نے، بڑیاں خیراتاں کیتیاں نے، میں نمازاں پڑھدا رہیا چلیا، نمازاں تے او بھی پڑھدا رہیا سی جڑا استاد الملائکہ سی، او استاد الملائکہ ہو کے سجدے کردا رہیا، نمازاں پڑھدا گیا. محبت رسول، محبت مصطفیٰ سمجھ نہیں سکیا تے قیامت تک مردود قرار دے دتا گیا. تو انسان ہو کے جب محبت رسول نہیں رکھے گا تے تو کتے قیامت تک پہنچ سکے گا؟ قبر دے سوال جدو تک محبت رسول نہیں ہوئے گی وہ بندہ کامیاب نہیں ہو سکتا. ماسٹر صاحب بیٹھے نے، ادھر پروفیسر صاحب بیٹھے نے. جب بندہ 10ویں دے امتحان چ پاس نہ ہوئے تو 11ویں چ جا سکتا ہے. معاشر دا امتحان 11ویں ہے، قبر دا 10ویں ہے. پہلے قبر دا امتحان پاس کر ہے. رب کائنات ہے کہ نظام کائنات ہے؟ آگے حشر ہی جو ہی پہنچن گے جڑے مصطفیٰ دے نال محبت کرن والے ہون گے. تے مصطفیٰ دے نال محبت کرن والے وہی کامیاب ہون گے جڑے دنیا وچ بھی مدینے والے نال محبت کرن گے تے قبر وچ بھی مدینے والے دے نال محبت کرن گے. دنیا وچ مدینے والے دے نال محبت کرنا تیرا کام ہے تے قبر والے امتحان وچ پاس کرانا مدینے والے دا کام. تے یار جتھے یار آ جان، دوست آ جان نا، تے سب بڑا خوبصورت پتہ جے امتحان والا واقعہ سناندے ہوں وقت دی قلت ہے، میں واپس بھی آنا ہے. تے یار سجن آ جان تے فیل ہون دیندے نہیں. تے جیڑا سجن مدینے والا ہوئے، لیکن میں شرط ہے کہ دنیا تو اپنی محبت تے اپنی جاری تے پکی کر. تے جے تو اپنے کلمات تے نماز تے مان کردا رہے گا تے او تے سوال عمل دینے نا کہ وہ سوال آخرت ہی چھوڑیں گے. آخرت ہی پہنچے گا تے پھر ہی نا. تے آخرت ہی ثابت ہویا او پہنچے گا جڑا مدینے والے دے نال محبت کردا ہوئے گا. ثابت ہویا کہ اے تھانوں پوری گل سنان دا مقصد ایسی کہ 5 ارکان نے. اے 5 ارکان جڑے نے ایک کامیاب ادو ہون گے جدوں مدینے والے دی محبت ہوئے گی اور مدینے والے دا اسوہ ہوئے گا. نماز دا طریقہ کنے سکھایا؟ کریم آقا والی دو جہاں صلی اللہ علیہ وسلم نے. تے نماز پڑھن واسطے عملاً کدا اسوہ اختیار کرنا پے گا؟ حج واسطے، زکات واسطے، خیرات واسطے. اور جڑے دین دے 5 ارکان نے جے بارگاہ مصطفی دے وچ عقیدت، پیار تے محبت دے نال تو سنت تے اطاعت کر لے، تابعداری کر لے، تو دین وچ بھی کامیاب ہے تے دنیا وچ بھی کامیاب ہے.
5 ارکان اگر مدینے والے دے اس ویتے تو گامزن نہ ہوئے جو نصاب کریم آقا نے عطا فرمایا او دے مطابق نہ چلے تو تے کامیاب ہو سکنا ہے. اسی طرح اگر اسی اپنی زندگی دنیاوی معاملات بھی اج اسی کیوں پریشان ہیں؟ اج جتنے بیٹھے ہو شاید کوئی 1 یا 2 بندہ ہوئے جس دی نماز اچ خشوع و خضوع ہوئے، نہیں تو ساری نماز جڑی ہے وہ بھی دنیا دی ہو کے رہ گی. نماز اسی کدی پڑھنے جی تے دل وچ خیال آ رہے ہوندے نے فلانے بندے کول بھی پیسے لینے نے، فلانے بندے دے دینے نے. اسی طرح ہی ہے کہ نہیں؟ اج ساڑے کول رات دی عبادات ختم ہو گئی، اج ساڑے رزق وچ برکت ختم ہو گئی. اج ایک چھوٹی جی اس ساری چیزاں دا حل کی ہے. ارکان کتنے دسے سن؟ 5. کلمہ، نماز، روزہ، حج، زکوٰۃ. اگر تو غلط بیانی کرے، حرام رزق کماوے، جھوٹ بول کے غلط بیانی کر کے فراڈ کر کے جڑا رزق کمایا جائے وہ حلال ہے یا حرام جی؟ تے سارا دن تو حرام کماوے تے حرام کھاوے. استاد تشریف فرمانے، استاد صاحب قبلہ اگر 1 لقمہ حرام دا اندر چلا جاوے تے کتنے دن آستے ایمان بار آ جاندہ ہے؟ کتنے دن آستے؟ تو انہوں بھی پتہ ہے جی کتنے دن آستے؟ جنہوں نہیں پتا میں داستے نا 40 دن آستے. جنہیں اندر 1 حرام دا لقمہ چلا گیا او دے اندروں 40 دن آستے ایمان باہر آ جائے گا، ختم ہو جائے گا. تے جس وقت اسی حرام رزق کمانے ہاں، جھوٹ بول کے غلط بیانی کر کے فراڈ کر کے جڑا سی رزق کمانے ہاں، غریبہ دا مسکینہ دا حق مار کے، میرے کریم آقا مدنی تاجدار صلی اللہ علیہ وسلم نے رزق کمان دا کی ڈھنگ تے طریقہ سکھایا کہ میرے کریم آقا مدینے دے بازار چو گزرنے نے ویکھیا تے گاڑیاں دا ڈھیر لگا ہے. آپ خرامہ چلتے چلتے نیڑے چلے گئے. آپ نے ارشاد فرمایا دانے کدے نے؟ صحابی بارگاہ مصطفی چرد فدا میں بھی کہا یا رسول اللہ اے میرے نے کیوں رکھے نہیں؟ یا رسول اللہ بیچے راستے رکھے نے. میرے کریم آقا نے اپنا دست شفقت بھی پایا نا تے ہاتھ تے دانے چک کے اس طرح ہاتھ تے چک کے گرائے تے فرمایا اے صحابی جاننا ہی کہ یہ رزق تیرا تیرے تے حرام ہے، یہ رزق تیرا تیرے تے حرام ہے. فیداؤ میں بھی کہ یا رسول اللہ کیویں؟ آپ نے ارشاد فرمایا اے دیکھ رہے کہ دانے تھلے گلے نے تے اتے سکے نے، یہ دانے تھلے گلے نے اتے سکے نے. یا رسول اللہ موجود تے ہے نہیں. آپ نے ارشاد فرمایا اگر خریدار آ کے سودا تیرے نال سکیاں دا کرے تے تھلے اگر گلے نکل آن گے، جس ویلے گلے نکل آن گے رزق تیرا تیرے تے حرام ہو جائے گا. لہذا انہاں نوں بکھائے تے کھلا دے انہاں نوں تاکہ جڑا خریدار آوے اونوں پتہ ہوے کہ سکے تے گلے رلے نے. یا رسول اللہ پھر آ کے جس ویلے خریدار گلے تے سکے ویکھ کے جان دے ہویا سودا کرے گا رزق تیرا تیرے تے حرام ہو جاوے گا. جس مدینے دے کائنات دے مالک و مختار نے بزنس تے تجارت دا اے سبق ڈھنگ طریقہ دسیا ہوئے. اج اسی تے ویکھنے نا بازار وچ کیلا خریدن جاؤ تے چنگے چنگے اتے تے ماڑے ماڑے تھلے. یقین کرو امرود خریدن جاؤ نا تے 4-5 دانے تے پلے ایویں وچ پا دیندے نے نا کہ نہیں پاندے نہیں نا. تے اگر جھوٹ بولیے، غلط بیانی کریے، فراڈ کریے اور رزق حرام یا حلال، اگر نماز، حج، روزہ، زکوٰۃ، خیرات ویکھنی ہوئے گی تو مدینے والے دی اسوہ دیکھاں گے کہ نہیں؟ تے اگر کاروبار بھی دیکھنا ہوئے، کیونکہ اس آیا مبارکہ دے وچ سانو پوری زندگی دا نصاب مدینے والے نے عطا فرمایا ہے کہ میرے کریم آقا دے بال سوارن تو لے کے پیر دے ناخن اتارن تک اسوہ موجود ہے کہ تو زندگی اگر گزارنی ہے تو اٹھنا، تیرا بیٹھنا، تیرا پھرنا، تیرا چلنا، تیرا آنا، تیرا جانا، تیرا لین، تیرا دین، تیرا کاروبار، تیرا بزنس، تیری تجارت، ہر شے اگر دیکھ لیا ایک ادا مدینے والے دی ادا والے دیکھ لے، دین بھی سمجھتا جائے گا، دنیا بھی سمجھتی جائے گی. تکبیر رسالت
تے گلے رلے نے. جس وقت وہ سودا سکیا تے گلیاں نو ویکھ کے کرے گا اے رزق تیرا تیرے تے حلال ہو جائے گا. تے اسی رزق جس وقت کمانے ہیں جھوٹ بولنے ہیں کہ نہیں؟ یقین کرو کہ ایک سنگی نے تے بڑے محبت تے بڑے پیار والے نے, انہوں نے مینوں یہ گل کیتی. میں یہ گل خود جڑا مینوں انہوں نے دسیا وہ دس رہا کہ دعا فرماؤ جی کاروبار نہیں چل رہا, ہر کام میں گھاٹا پی جاتا ہے. میں کہ چلو اللہ خیر کرے, ہی کہنا سی نماز پڑھیا کرو, دروشی پڑھیا کرو. کہنے لگے جی پچھلے دنوں مال خریدیا سی تے ساری دنیا نے لے لے تھے, دنیا دے مہنگے ہو گئے نے, میں لیا تھے مال سستا ہو گیا ہے. تو پھر کہنے لگے جی پھر میں بڑا مشکل جڑا ہے نا جی کٹ مال جڑا فالٹی مال سی وہ خریدیا لب کے او دے چ رلا کے بیچیا تے رلا کے بیچن دے نال نقصان نہیں ہویا, بس برابر برابر ہو گیا. او جڑا انہیں فالٹی مال وچ رلا کے بیچیا رزق حرام ہے یا حلال جی؟ تے جس وقت تیرے اندر حرام دا ایک لقمہ چلا گیا, تیرے اندروں ایمان 40 دن واسطے باہر آ گیا, تو ایمان تو فارغ ہو گیا. تے تیری نماز وچ کتھوں سکون رہ جائے گا؟ نماز وچ سکون رہ جائے گا؟ نماز وچ تیرا اطمینان رہ جائے گا؟ تینو سبحان رب اعلیٰ دی لذت آشنائی کدی نصیب نہیں ہو سکتی. وہ کدوں نصیب ہوئے گی جدو تیرے اندر حلال دا لقمہ جائے گا. تو لاکھ کروڑ محنت کر لے لیکن جھوٹ بول کے فراڈ کر کے غلط بیانی کر کے تو سال بعد حج کرن چلا جا, سال 2 دفعہ تو عمرہ کرن چلا جا, اور جڑا غلط بیانی کر کے حرام کما کے تو عمرہ یا حج کر رہے ہو, تیرا قبول ہوئے گا کہ مردود ہوئے گا؟ حرام پیسہ نہ حج کرنا جائز ہے؟ مذہب کے بلا عمرہ کرنا جائز ہے؟ تو اسی کرنے ہیں کہ نہیں کرتے؟ ساڑھے معاشرے عام نظر آندا ہے کہ نہیں آندا؟ کئی لوگ میں جاننا جنہاں غریباں مسکیناں دے پلاٹا تے قبضے کر کے, بیواواں یتیماں دے گھراں تے قبضے کر کے بیچ کے اج کروڑوں پتی ہوئے بیٹھے نے. جو حج تے عمرے تے ٹرے ہوندے نے, او رزق تیرا حرام ہے یا حلال جی؟ تو اس حرام دے رزق کما کے جا کے تیرا عمرہ قبول ہوئے گا یا مردود؟ حج قبول ہوئے گا؟ پھر اگلی شے کی آ جاندی ہے روزہ. تو پے دسترخوان وچھوا, پے غریباں نو افطاری کروا, تے جے تو حرام رزق کما لویں تے حرام رزق کما کے تو اس حرام دے نال سحری بھی کرے تے افطاری بھی ہویں, روزہ کدے واسطے؟ اللہ واسطے. تے جے حرام پیسے دے نال تو روزہ بھی رکھے تے تینوں روزے دی لذت آئے گی؟ پھر تو حرام کما کے اگلی چیز آگی زکاة. تے جے حرام کماویں تو حرام کما کے جھوٹ بول کے فراڈ کر کے غلط بیانی کر کے کما کے تو دے جو زکاة دے میں, زکاة تیری کسے کام آنی ہے؟ ثابت ہویا کہ سب تو پہلا عمل کی ضروری ہے ساڑھے آتے کہ اسی اپنے رزق نو حلال کر لبیے. آج اسی کیوں ہے نا حالات دو چارا, آج ساڑھیاں اولادہ ساڑھے کہنے چھ نہیں نے. جس اولاد واسطے تسی لکھا کروڑا روپے کماندے ہو, گھر جائیدادہ کوٹھیاں بنگلے گڈیاں بناتے ہو, حرام کما کے جھوٹ بول کے اپنی آخرت اپنی آخرت تباہ و برباد کر دے ہو. آج اولاد تھوڑی تابع نہیں ہے, تھوڑا حکم نہیں مندی, تھوڑی خدمت نہیں کر دی. کیوں؟ کیونکہ جڑی اولاد حرام رزق تے پلے گی وہ نیک ہو سکتی نہیں. وہ جدے اندر ایک لقمہ چلا جاوے او دے اندروں تے ایمان 40 دن عرصے فقہا کہندے نے باہر آ. آمین. اگر تو نمازاں پڑھے, بے شمار لوگ آندے نے 5 نمازاں بھی پڑھنے ہیں جی, تہجد بھی پڑھنے ہیں, سکون نہیں ہے. حج کیتا جی, میں سوچا پریشانی بڑی سی, رزق دی تنگی بڑی سی, کریم آقا دا حکم سی, میں کہا چلو مدینہ شریف ہوانے اللہ برکت کرے گا. وہ تو حرام کما کے مدینہ شریف چلا گیا. ظاہری طور تے تو کریم آقا دے احکامات دی تعمیل تو نہ کریں, مدینے والے دے حکم تے عمل پہ نہ ہوئے, تے سچی دسو ایک واری دوجی واری تیجی دفعہ کوئی حکم نہ منے تے تسی انہوں بویا بڑھن دیں دیو. تو کہندے ہو مننا تے آنی باہر کر دو, پھر قربان جا بھی رس مدینے والے تو کہ جڑے حکم دی اسی کئی گستاخیاں کر دینے, حکم ادولیاں کر دینے, پھر اسا دے گناہ گارا لکمیاں لکاریاں نو سینے نہ للا لینا ہے. دوستانی محبت انہاں 5 ارکان سے سب تو ضروری ہے کہ اسی کہنے ہیں کہ جی اسی کلمہ بھی پڑھیا,
نماز بھی پڑھنے ہیں، حج بھی کرنے ہیں، عمرے بھی کرنے ہیں، زکوٰۃ بھی دینے ہیں، خیرات بھی کرنے ہیں، عبادات بھی کرنے ہیں، لیکن پھر سکون کیوں نہیں؟ یہ وجہ کی ہے کہ انہاں سارے عمل کرن دے باوجود اج اسی بے استراب تے بے چینی دی کیفیت کیوں ہے؟ کیونکہ ساڑے رزق حلال نہیں ہے۔ میں قربان جاواں سرکار امام ابو حنیفہ آپ کپڑے دا کاروبار کرتے سن تے صبح ایک دن گھر تو نکلے گئے، دکان کھولی بند کر کے واپس آ گئے، پھر گئے جا کے دکان کھولی پھر بند کی تھی، دوسرے دن پھر گھر آ گئے۔ آتی علیہ نے عرض کیتا کہ اے امام ابو حنیفہ کل بھی گئے سو واپس آ گئے ہو، آج بھی گئے ہو واپس آ گئے ہو، خیر تے ہے؟ آکھیا ویکھیا نہیں کہ سورج نہیں پہ نکلدا، سورج نہیں نکلدا پیا تے آکھیا تہاڈا تے کم کاروبار کپڑے دے نال تو سورج دا تے کپڑے دا کی تعلق ہے؟ آکھیا اس تو کہ جس ویلے بدل چھا جاوے نا کپڑے دے شیڈ وچ فرق آ جاندا ہے، اس تو واپس آ جانا کہ کوئی خریدار آوے تے بدل دی وجہ نال انہوں کپڑے دا شیڈ نہ سمجھ آ سکے، کوئی اور سمجھ کے لے جاوے تے شیڈ اور نکل آوے، میرا رزق میرے تے حرام نہ ہو جاوے۔ میں قربان جاواں جنہاں لوگاں دے تقوی تے ایمان اے سن، پھر انہاں دے نام اج بھی کئی سو سال بعد بھی زندہ نے۔ اج اسی اپنی رزق نو کتنا پاک رکھنے ہیں، اپنے رزق نو پاک کرنے سے اسی کتنی کوشش کرنے ہیں۔ اج بازاریں جا کے اسی ہزار واٹ دے کئی ہزار واٹ دے بلب تے مرکری لائٹاں بلدیاں ویکھنے ہیں۔ جس ویلے کوئی غریب اپنے بال بچے تھی پتر دی شادی کرن جاوے، اس مرکری روشنیاں دے وچوں پلیکا کھا کے وہ کپڑا لے کے گھر آ جاندا ہے، جس ویلے گھر آوے گا تے او دا شیڈ ہوئی ہوئے گا یا فرق پائے جائے گا؟ تے پھر او رزق تیرا تینوں کتھوں سکون دے گا؟ ویکھ دے ہو کہ نہیں ویکھ دے؟ اج تسی ایک نکے جے فروٹ والے کولو جا کے کیلا لے لو تے کیلے چ بھی 2 دانے پہلے پائے گا کہ نہیں پائے گا؟ تے جڑا حرام کما کے پھر نمازاں بھی پڑھے، پھر روزے بھی رکھے، پھر قد و قیام بھی کرے تے کبھی مینوں نماز پڑھ کے بھی سکون نہیں ملدے، اور پیڑا مدینے والے دے اس تے عمل نہیں کرے گا، سکون کتھوں میسر ہوئے گا؟ تو سارے محبت اگر زندگی سکون اطمینان چاہتے ہو تے پھر تم کو دونوں عالم میں مقصود غیر حرام ہے، بس ان کا دامن تھام لو جن کا محمد نام ہے۔ مدینے والے دے اس میں تے اپنی زندگی گامزاد ہو جاؤ، عملی طور پہ تھوڑا اٹھنا، تھوڑا بیٹھنا، تھوڑا چلنا، تھوڑا پھرنا، تھوڑا آن، تھوڑا جان، تھوڑا لیٹ، تھوڑا دیر، تھوڑا کاروبار، تھوڑی تجارت، ایک زندگی دا عمل تو ثابت ہوا کہ واقعی غلام رسول جا رہے ہیں، جس میں مدینے والے دی عمل تے قول تے عملن تے قولن فعلن عمل پہ راہ ہو جائے گا، اس میں تے سنت تے لقد قال لکم فی رسول اللہ اسوۃ حسنہ دی عملی تصویر بن جائے گا۔ یقین کر 1000 جی بھی لکھ جی دی برکت نہیں تے میرے نال گل کر لوی۔ آمین۔ اج اسی حرام کما کے بھی نا تے جڑا حرام دا کمایا ہوئے لکھ بھی ہوئے نا اودے وچ برکت نہیں ہوئے گی، تے حلال سچ کما کے یقین کرو رزق کدے ہاتھ وچ ہے، عزت کدے ہاتھ وچ ہے؟ جے اللہ دی مرضی نہ ہوئے تے رزق مل سکدا ہے؟ جی عزت مل سکتی ہے، شہرت مل سکتی ہے، مال مل سکتا ہے، گھر بار کلی کوٹھا گڈیاں مل سکدیاں نے، کدے حکم نال ملنیاں نے؟ تے قسمت آج جس وقت انسان پیدا ہوندا ہے نا ماں دے گود وچ آندا ہے تے ادو ہی قسمت لکھ دیتی جاندی ہے۔ یہ تہاڈا یقین ہے کہ نہیں؟ تے جڑا تیری قسمت وچ مال، گھر، کوٹھی، جائیداد، عزت، شہرت، مال، دولت او قسمت وچ آندا کہ نہیں؟ جی تے اگر اس مالک کائنات نے تیری قسمت وچ گھر لکھ دیتا ہے، کوٹھی لکھ دیتی، بنگلہ لکھ دیتا، گڈی لکھ دیتی، عزت لکھ دیتی، شہرت لکھ دیتی، نام لکھ دیتا، مقام لکھ دیتا، عہدہ لکھ دیتا، کاروبار لکھ دیتا، وہ لبے گا کہ نہیں لبے گا؟ صرف تلاش تیری اپنی ہے کہ تو حرام طریقے نال کرنا یا حلال طریقے نال دینا انہیں ہے۔ کئی بار اس طرح ہوتا ہے کہ اسی کوئی زندگی چ عمل کرنے آنا کہ اسی تھوڑے نال بھی کئی دفعہ ہوئے گا کہ وقتی طور تے تسی رب دی بارگاہ شکوہ ضرور کرتے ہو تے کئی دنوں بعد پھر انسان وہی انسان ہوتا ہے کہندا شکر ہے اس ویلے اے میں کام نہیں کیتا، جے کر لیندا تے جدوں شکوے دی گل آوے تو رب دی بارگاہ شکوہ کر دے تے جدوں کام چنگا ہو جاوے تے پھر تو کہے
شکر ہے میں نہیں کیتا، نہیں شکر کیتا کر، شکر ہے رب نے توفیق نہیں دیتی۔ دعا کیتا کرو کہ رب اچھے کماں دی توفیق دے، حلال پاک طیب دی توفیق دے۔ جس وقت تسی ویکھدے ہو نا کہ اے حرام رزق آ رہا ہے، کئی بار ایک چھوٹی جی گل ہے معاشری، اسی مدینے والے دے اسوے تے کتنے کام سننا، جتنے آج اس حال وچ بیٹھے ہو، اسی جس وقت کسی سرکاری ادارے چ جانے ہیں، کسی محکمے جانے ہیں، کسی بھی جگہ تھے جانے ہیں، تو جا کے جلدی واپس آ جاوی ہے نا، یہ ساڑھے معذاللہ ایمان دی کمزوری ہے۔ تو پرانے وقتاں کوئی بندہ کوئی غلط بیانی، کوئی جھوٹ، کوئی فراڈ بولدا سی، کوئی حرام کام کردا سی، وہ شرماندہ سی، او دے چی ذلت بےزتی محسوس کردا سی یا فخر محسوس کردا سی؟ جی تے تسی جی آج اسی جاویے نا کسی ادارے تے جا کے جلدی واپس آ جاویے تے نال والا دکاندار یا کوئی رشتہ دار یا کوئی ساتھی یا کوئی دوست پوچھے یار خیر ہے بڑی جلدی، لو گئے جا کے گارڈ کھلوتا سی، روپیہ 100 نو پھڑایا، جا کے کلرک نو 1000 روپیہ دیتا، کم کرائے، واپس آ گئے۔ رشوت دین والا بھی اتنا ہی گناہ دا مرتکب ہے جتنا لین والا بھی۔ رشوت دینا حلال ہے یا حرام؟ لینا حرام ہے یا حلال؟ جی تے جس ویلے اسی حرام کم کر کے آ کے اترائیے، فخر محسوس کریے، تے جڑا بندہ اے دے تے فخر محسوس کرے تے اترائے، سمجھ لو کہ او دے اندر ایمان دی کمزوری ہے۔ اج اسی حرام کم کر کے بھی اترانے ہاں، خوش ہونے ہاں، فخر محسوس کرنے ہاں، پھر تو حرام کام بھی کرے، حرام کمامے بھی، پھر تو کہے میری نمازیں سکون نہیں ہے، میں مدینے بھی ہو کے آ گیا تو میں نے سکون نہیں ملیا۔ کتھوں سکون میسر آئے گا؟ اگر سکون تے اطمینان چاہنے تے اپنے گھر نو پاک کر لے، اپنے رزق نو پاک تے طیب کر کے دیکھ لے۔ جے نماز سکون میسر نہ آیا تو میرے نہ گل کر آ کے، جے کھانی سکون تے اطمینان میسر نہ آیا تو میرے نہ گل کر لے۔ تیری نماز، تیرے روزہ، تیرا حج، تیری زکاة، تیری خیرات، دین دے پانچ ارکان جڑے نے، او دا سب تو پہلا انحصار جڑا ہے حرام تے بے۔ جس وقت تک تو حلال پاک طیب رزق نہیں کمائے گا، او تیری عبادات قبول نہیں ہو سکتی۔ مدینے والے دا قرب میسر نہیں ہو سکتا۔ کدوں ہوئے گا کہ سب تو پہلا بنیادی چیز ہے کہ اپنے رزق نو حلال پاک تے طیب کر لو۔ جس ویلے رزق طیب ہو جائے گا، زندگی دا سکون بھی میسر آ جائے گا، رات دی نیند بھی میسر آ جائے گی۔ ہائے کاش کتھے گئے ہو لوگ جڑے کہندے سن کہ میں سو جاؤں یا مصطفیٰ کہتے کہتے، کھلے آنکھ صلی علیہ کہتے کہتے، آج دنیا دے رولے جی کھندا کھندا رات سو جانے۔ جس ویلے دنیا دے چنجڑا تے چھیڑے جی سو جاویں گا، رات سکون دے نیند کتھوں آوے گی؟ کدی مدینے والے دی بارگاہ وچ اکھاں بند کرے نا، رات دی سکون دی نیند چاہیے ہوئے تو اکھاں بند کے درود و سلام دا ورد کرنا شروع کر لے۔ یقین کر درود و سلام دا ورد کرنا تیرا کام ہے، شیطان بھی آ کے تھپ تھپی دے کے تینے سما کے ٹر جائے گا۔ تو جس ویلے باوضو ہو کے درود و سلام دا ورد کر دیا سو جائے گا، تو سو جائے گا قسمت جاگ پہ۔ ممکن ہے کسی ویلے مدینے والا بھی رات خواب وچ آ جاوے۔ تو سارے محبت سب تو پہلی چیز ہے کہ اپنیاں زندگی دے معمولات جڑے نے انہوں نے میرے کریم آقا دے اسوے دے مطابق کرو۔ اپنے رزق جڑے نے انہوں نے پاک طیب طاہر کر لو گے، دین بھی سمجھ جائے گا، دنیا بھی سمجھ جائے گی۔ دعائے اللہ تبارک و تعالی سانو کریم آقا دے اسوے تے گامزن رہن دی توفیق نصیب فرمائے، عملاً قولاً فعلاً سانو مدینے والے دی غلامی اور محبت نصیب فرمائے۔ آمین۔ وما علیہ الا البلاغ